जितना हुक्म मिले उतना टाइम ही मैं पढ़ने इस बात मैं टाइम पहले पूछदा ते बाद पढ़दा मैं नौकर मेरे को हुक्म मिले भी आधा घंटा पैंती मिनट पढ़ ऐसे अजीम मजमे रूहानियत माहौल पहला कसीदा उस मुअज्जमा दा सुनावा जै बीबी हुसैन बचाया है हैदरी बचड़े जी हुए जवानिया मान बिस्मिल्लाह बच्चे जी हुए कदर कीती वे माँ हुसैन दी राधे होंगे जितने बीमार इन बिलखसूस मोमिन मखसूस जो बीमार इन मालिक सियत काम लाया जाता जितने भी औलाद इन जिक्र दे सदके मालिक वारिस अता फरमा जितने तंग दस्त इन अल्लाह रिज़्क वसी अता फरमा ऊं बीबी दा कसीदा शुरू करा मैं गुजारिश की है जिस मुअज्जमा ने हुसैन बचाया तीन हुसैन बचाए भेण भिरा बचाए जंडीर साहब दा बंदे दर्जात बुलंद होने मलिक फिदा हुसैन जंडीर उन्होंने मजलिस में सुनिए नेट ते उपे पढ़ते हैं इस्लाम को जिंदा वीर किता बीबी वीर को जिंदा कर गए पूरा बन सुनावा मोसना दीन दी दीन दे सर एहसान मुअल्ला धर गई रुले खाक ते गुंचे इस्मत दे इस्लाम दी किस्मत तर गई तूने भेण शहीद उल आजम दी बन के दिन सफरे मर गई इस्लाम को जिंदा वीर किता बीबी वीर को जिंदा कर गए वो बीबी सुते खाक ते खुंचे इस्मत दे इस्लाम दी किस्मत तर गई इस्लाम को जिंदा वीर किता बीबी वीर को जिंदा कर गए शबीर ना आंदे तो दीन ना बचिया मुअज्जमा ना साथ ना आंदा तो हुसैन ना बचना बादशाह ने वादा किया करबला दी जमीन नाल आई जमीन है करबला मैं तक मुअल्ला बने से भेण वादा किए भिरा नाल शाम दी हर दीवार ते तला जिंदाबादी दा परचम लहरा के आसा वाह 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 पढ़ा लिखा माहौल है जाकरा को सुनी बैठे हो जेड़े जाकर तुर गए मैं कसीदे दो त्राए पढ़ना हूँ शुरू पिया कर तो मैं कसीदे नाल थकावट गर्मी परेशानी सब से खत्म कर देना
انشاءاللہ قصیدہ سناوا وعدہ کیتا ہے جناب بھین بھران الوا کیونکہ رل کے مشترکہ محنت بھین بھران تین اللہ دا بچائے بھین بھران رل کے تو سا دیکھنا میرے پاس ہے پڑھن والا کوئی آسی میں تو اڑی جان چھڑے سا تو پڑھ سی نہیں تا جی اے مسکین پیچھے بیٹھے تو اے بھی جڑا سی باسی میں میں باسا تو پڑھ سی نا تو سا میرے پاس دیکھ سو بادشاہ نے تو میں صدا سنے نا تا تلف سے تاکہ تسا قصیدے سنن واسطے تیار ہو جاؤ پر یہ سد لوگ ہیں تے انہاں کہ نہ کرو خرید تے لاکھ جنگل ہے مٹی ہے خاک ہے خاک رہنا ہے یہ خرید کر کے کیا کرے سو میرے بادشاہ نے کربلا دی خاک تے ہاتھ رکھ کے بنی اسد لوگ کو لے کے فرمیندن افضل زمین کعبہ سے ہے میری کربلا جوانیاں مارو جوانیاں مارو جوانی بسم اللہ کرو بسم اللہ بادشاہ فرمیندن افضل زمین کعبہ سے ہے میری کربلا میں جانتا ہوں اس کا شرف یا میرا خدا بننے تو دو مزار یہاں مجھ غریب کا پھر دیکھنا یہ خاک ہے یا نور کبریا حیدری جوانی امان بلا کربلا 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 یا علی یا علی یا علی مدد جوانیاں مانے میرا بچہ باپ پیو کو بخشی ہو جھولیاں چنگے ملن تا اولاد چنگی بن دی ہیں پھر دیکھنا یہ خاک ہے یا نور کبریا فرمیندن یوسف نہ ہوگا پر یہی بازار ہوئے گا زوار آئیں گے میرا دربار ہوئے گا بسم اللہ جوانی مانے ایک شیر تو کو اور سنا تھوڑی روحانیت کو لے کے اس امام حسین کا وائے ماحول بنا چھوڑے مجلس دا یوں تو چلا تھا مانگنے جنت خدا سے میں توجہ بھائی جان یوں تو چلا تھا مانگنے جنت خدا سے میں لیکن کرب و بلا کو دیکھ کر نیت بدل گئی زندگی حیدری سبحان اللہ سبحان اللہ میرے عزیز میرے بھتیجے میرے بھانجے ایک شعر پڑھے نعرہ مرائے اُدھے چاہیے کربلا دی مٹی بھی خاک ہے شفا بن گئی اُدھا مانا مطلب بیٹھی نہیں اُدھے میں تو ہگرو بھائی چاہ سنا دوں ہر خاک کی قسمت ہے کہ وہ زیر قدم ہے بس دہر میں واحد اس مٹی کا بھرم ہے یہ نسبت اولاد محمد کا کرم ہے جو جتنا بڑا سر ہے وہ اس خاک پہ خم ہے جوانی مولا بسم اللہ زندگی ہے حیدری بسم اللہ بسم اللہ جو بسم اللہ کرنا جوانی مولا جو جتنا بڑا سر ہے وہ اس خاک پہ خم ہے جو جتنا بڑا سر ہے وہ اس خاک پہ خم ہے یہ خاک بہت پاک جبینوں پہ چڑھی ہے اس خاک کی تسبیح تو رسولوں نے پڑھی ہے حکم ہوئے تک قصیدے شروع کروں بھائی سلوات تلاوت فرماؤ اونچی آواز نہ بہت بڑا نعرہ ہے حیدری بہت اچھا ساؤنڈ ہے بھائی مالک ساؤنڈ والے کو رنگ لاوے پہلے میں تھوڑا جہاں پریشان تھیا اٹھینے لیکن الحمدللہ ساؤنڈ فٹ ہے چلاون والے ٹھیک ہے میرے والا میک چلتا پہ ان شاء اللہ سعودی والا میک ایویں چل سی اصل پانچ بندے دعا کرے سو گھر تک سیدا غریب بندیاں دعائیں جھلیاں کرو آغا علی حسین کے بلادن بھی دعا ساری لگدی ہے لگدی کوئی دیر نہ لے پلوتا تھا گیڈ ہی نہیں تھا پڑھنے دا اصل حالے تو دعا دے موڈی چاہے ماں حسین دی رنگلا ہونے ذکر دیوارے سرازی ہونے مالک تو نو کربلا ہو شام دا دوار بڑا ہدیہ ایک مل کے نعرہ حیدری سیدہ سیدہ دین دی ہے بقا دعا کرے ایڈا وڈا قصیدہ سنا ماں بھا میں ہزار دفعہ سنی بیٹھی ہو تو جا ہاں ٹھر ویسے سیدہ سیدہ دین دی ہے بقا سیدہ سیدہ دین دی ہے بقا
مہربانی دین دے ہے پکا سیدہ سیدہ دین دے ہے پکا یکم شبان کو آئی جگتے پنج تہاں دی گواہ سیدہ بسم اللہ سیدہ دین دی ہے بقا سیدہ دین دی ہے بقا یکم شبان کو آئے جگتے پنج تندی گواہ سیدہ بسم اللہ جمانی مانے او شیر سناواں موالیاں حلالیاں دے ہاں ٹھر ونگن موزمان دی شان دا قصیدہ اسلام دی موسنا دا قصیدہ ہیں محافظہ نسل امام حسین دا قصیدہ مہربانی میرن اتلے پکے دا خیال کریں آ جوانی مانے سارے سمیت بانیاں کو رنگ لگے بچہ نال دھیاں پوتراں بھیڑا بھیراواں تسا مومنا نال ہمیشہ وسدے رہے کوئی طریقہ کرے ساؤنڈ ہی بند نہ تھی وے چارج موبائل کر دے بچے اے مہربانی یہ ہن بدلا لا دے میں جے اٹھا والا سارے پکے بند کر کے لا دے میں گل کیتی وے تے نکرے سی بند ہو چلو بابا کو تھوڑا جا بسم اللہ میں ماحول ٹھیک تھی وے میں تھوڑا قصیدہ میں تار ہو گیا سیدہ سیدہ دین دے ہے بقا بسم اللہ جوانیاں مانو شیر ہائے دری شیر سناوا خوش بیٹھے ہن بی بی دے بھرا سیدہ جیو بھائی جیو بھائی جیو بھائی جوانیاں مانو بھائی جوانیاں مانو بسم اللہ نوکر چاچا بسم اللہ بسم اللہ بسم اللہ لگ دفا کان جھولا سید حیدری میرا لسٹ رکھے دو منٹ بہت بڑا قصیدہ ہے آ میرا سجیو ربی جوانی مانے آ اچھا چلو حکم ہے بھائی دا پھر سناؤ کی میں بھائی جو خوش بیٹھے ہن بی بی دے بھرا سیدہ جوانیاں مانو بھائی جوانیاں بسم اللہ بسم اللہ بچہ نال وس دے رہو بسم اللہ آ میرا
اساں یزید دے ناپاک ارادے بی بی کیویں مٹی چ ملائے، یزید دی ناکام کوشش بی بی کیویں ملی سین نے خاک چ ملا چھوڑی۔ تشریح نہیں شعر سناوا، سب یزید دی مکہ سد تباہ کر گئی، پڑھ کے خود بیت زندہ پھرا جوانیاں مارو بھائی جوانی مانے، بسم اللہ بسم اللہ، میں نو کر لکھ دفعہ کھاں، سب شام دے شہر چ گئی ہے سین لا سیدا، کمال ہے بھائی تھوڑے سنا گا با حسین دی رادی ہوں گے گل شیعہ دی نہیں سنی دی نہیں، سنیے سنی رہے شیعہ شیعہ گل غیرت دی، جیڑا غیرت دی رمک رکھدا ہے اوکو مننا پوسی جو آلیہ دے سارے اوتے احسان ہیں، آمیں دسے نا جو کیڑے احسان ہیں، کوئی تشریح نہیں شعر سناواں، اج جو گھر وچ پر دات شر مہیا اے تا دلی یاد احسان ہے سیل دا، بسم اللہ بسم اللہ بابا میں نو کر لکھ دفعہ کھاں، اج جگر پر دات جم اے تا دل یا تے شان ہے سیندا، اے میری سیندا اے جئی عالم فاضل بی بی آسینا والا سیدہ، امام حسین گواہ ہے تہاڈا ہی گرمی چ بیٹھا رہنا بڑی گل آئی، تو ساتھ جنت بنا چھوڑیے، دو قصیدے میں سناواں، ایک علما والدہ تے ایک علم دا، علما والد دی کیا برکت ہے تے علم دی کیا برکت ہے، پھر اندے بازی کے مسائب پورے پورے سونے ٹائم دی مجلس میں ذاکر آم میں کو ہر شدہ پتہ لگ دے بس بعد ہی گھراوہ ہی پڑھنے، امام حسین دی آزاداران دی سال دی محنت بھی ہوں دیئے بانی دی محنت ہوں دیئے سونے نالے کتنی گرمی تے کتو کتو تشریف دینا ہو، سارے گلنا سامنے رکھ کے میں ٹائم مجلس پرساں، پڑھ بسم اللہ رکھ قلم قدم میدان صفے کرتاس اتے، لکھ صلی اللہ نت نام سید اتے لانت ہر خناس اتے، فت غازیاں کربل والیاں کو لکھ پاس ایمان دی پاس اتے، لکھ صاحب وفا ہر غازی کو پر ختم وفا عباس اتے، مل کے قصیدہ چاچا ایڈا وڈا سونا ہے جویں علما والا سونا ہے جا جویں غازی دی علم سونے لگ دے، جڑے پڑھے لکھے سمجھدار چہرے بیٹھے ہو، جڑے شاعر دی محنت تے ذکر کو سمجھ لے، درجات بلند ہوئے ملک مختار سر کو، کیونکہ میں ایک قصیدہ انہاں کول سنے تا واسطے میں نہ چاہندا لکھا ہوا ہے مالک تر گئے تو درجات بلند ہوئے، زندہ ہے تو مالک زندگی کرے، ملک مختار کھوکر صاحب کو میں سنائی مالک انہوں نے درجات بلند فرماوے، انہوں نے فرمایا اے میری شہری آج تو کا واسطہ یا باس ہے، میری شہری آج تو کا واسطہ یا باس ہے، کبریا تک پہنچنے کا راستہ یا باس ہے، بسم اللہ جوانی مانے خدا منظور توجہ فرمیسو،
شعر سناوا علما والے دی محنت کتنی سرکار بہادر کتنے سرکار دا روب کتنا علما والے تو دشمنا کو ڈر کتنا آشے سناوا آئے تھے کربلا میں سب بہادر اس لیے آئے تھے پوری توجہ میں آ رہے ہو سر شکر اس لیے اس کے دل میں خوف یہ تھا کربلا یا باس ہے ہوئے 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 علما والے دی اپنی منزل اپنا روپ شہنشاہِ وفاتِ علم دا کتنا روب علم دا دشمنا تے کتنا اثر ہے اس گلی سے نہیں گزرتا جس گلی میں علم ہو اس گلی توجہ بھائی گزرتا جس گلی میں علم ہو کیوں روک لے گا وہ کھڑا یا باس بھائی تو خیر ہے جرا ڈالا نارا جرا ڈھیلا مارے نا وہ جنت ہی تھوڑا لیٹ رہے وہدا ہے حیدری آ قصیدہ شہنشاہ وفا دے عالم دے قصیدے ختم اے پچپا نہیں مرے مولا عباس دا موزمہ نے پاک اما نے عباس کو سامنے بلایا عباس جی اما اے چھوٹا جی علم بڑھائیں پکڑو اے پکڑ بیٹھ اما حکم موزمہ فرمیندن علم اسلام دا سرور عالم نہ اپنے وقف کرایا یا علم سلیم دا احمد دا تونی جعفر حمزہ چایا تیرا پیو جرنائل اسلام دہا پر نام تنس بدلایا کر ان تبدیلی ودہ ہر کوئی آکھے او علم عباس دہ آیا ہاں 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 سبحان اللہ جوانیاں مانو بھائی جوانی اچھا جی لکھ دفعہ کہاں علم اسلام دہ سرور عالم نہ اپنے وقف کرایا یا علم سلیم دہ احمد دہ کنی جعفر حمزہ چایا تیرا پیو جرنائل اسلام دہا پر نام تا نس بدلایا کر ان تبدیلی ود ہر کوئی آکھے او علم عباس دا آیا ہدیہ ایک صلوات اچھی آواز نال تلاوت فرمو علم میرے مرشد غازی دا علم میرے سونے غازی دا علم میرے مرشد غازی دا علم میرے سونے غازی دا علمد مرشد غالی دا علمد سو غالی دا علمد مرشد غالی دا علمد سو غالی دا جدا دور نظرے آندے جدا دور نظرے آندے ساڈے سینے وچ ٹھنڈ پاندے منکر دا جگر جلان دے علم میرے مرشد غال دا علم ہاتھو چا بھائی ہاتھو حید علم میرے مرشد غالی دا علم جیرے فجد میرے بولے تھوڑی دیر اجائی پکے تھی وہے میں عباس دی شان دا شیر پردہ دے دا کیڑا بندہ اے غالی دا نوکر تے بولے دا نہیں نہیں مومن حق تو چکیا نہیں مومن حق تو چکیا نہیں ذکر حسین دا رکیا یا کہ ظالم تو نہیں جھکیا علم میرے مرشد غالی دا علم میرے سونے غالی دا علم کھڑ بھائی
حیدری علم میرے مرشد غازی سندھ کلندر آیا اللہ سندھ کو رنگ چالا آیا یا تو ہندو آئی گھر گھر لایا علم میرے مرشد غازی تھڑ بھائی تھڑ یار حیدری علم میرے مرشد غازی دا آخری شعر ختم بارمایا کایا سی جدا بارمایا کایا سی منبر پاک تباسی سی ول کعبے تے لہرا سی علم مرشد گار دا علم ہاتھ چاہے دری بچڑے جیونے سے میں ڈرا کھڑا ہے وہ میں آئے تو میں دیکھ کے دے میں ڈر گیا اللہ کے دے حالات ٹھیک ہے اللہ بھائی مولا زندگی کرے بچن لال وسدے راویں امام حسین دے آزاد جتھے بھی ہیں ہمیشہ وسدے راویں علی دیاں دھیاں رلیاں عباس دے بعد جے تئی علما والا زین تے رہن خیمہ چ آونا تو دور دی گل اے کئی کتے دی جرات ہی نہیں جو خیمہ تو دیکھے نا اے عباس دا لہن آئی بے جھجک بے دھڑک لٹیں دے رہن او میں صدقہ تھی ہوں جوانی امالے بھائی اچھا مردور سچا کھوے وڈے مان ہیں علی دی دھی کو کتھائی کئی منزل تے یو جیاں گرمیاں تا ہیں گرمیاں چلی دیا دھیان دے سفر شروع ہیں کتھائی جو کوئی پردہ دار گھبرا بن یا بی بی آکیا کیوں گھبرا گئے ہو عباس نال نہیں کیوں گھبرا گئے ہو میں علم والا میرو نال نہیں پہ آن بابا شالا وین قبول ہو رہے جوانیاں مانے بسم اللہ کرام آکیا کیوں گھبرا گئے ہو میں عباس نال نہیں پہ آن بڑیاں مجبوریاں بڑیاں لے علمہ والے دیو پہلی مجبوری اٹھاوی رجب کو رون دے رہن تے محمل ہی بنے دے رہن دوجی مجبوری بڑی ہے بدھے ہوئے احرام کھولیں دے رہن تے عباس رون دے رہن تریجی مجبوری بڑی ہے امیر مسلم دا سر جھکویا ڈٹھنے تے وقت بھی چپ رہ گئے ہیں چوتھی مجبوری بڑی ہے بھنے جے کو ہی دے رہن بھین رون دی رہیے تے عباس چپ رہے ہیں پنجویں مجبوری بنی ہے دریا دیا کندیاں تو خیمے پٹ کے خشکی تے ودا لین رہا ذاکر تر گئے لفظ چھوڑ گئے درجات بلند ہوئے تو نا چاہ کے انہوں نے لفظ علامہ ملک فدا حسین جھڑیر انہوں نے میں ایک مجلس سنیے وہ پر سرمندے ہیں میرے امام حکم لیتا ہے اے آدم من تو خیمے پٹو جناب عباس روندے ہی رہے تے خیمے پٹیں دے رہے سارے خیمے پٹے نے تے ہک خیمہ کھڑے ہیں شبیر سڈے عباس اے خیمہ کیوں کھڑا ہے ہاتھ بان کے آدھے اجا ڈی جو کھڑا ہے آدھے ڈی لانے او خیمے چالیا ویڈی میں تکائے کمینے دی دید میری بھین دے قادت جوانی مانے چاچا میں لکھ دفعہ جوانی مانے میرا ہی بسم اللہ کرا آشالا وینڈ قبولو میں نوکرا میرا ویرون میں نوکرا چاچا لکھ دفعہ کھاں عباس جی آقا خیمہ کیوں کھڑا ہے ایویں ہولے ہولے آدھن اجا ڈی جو کھڑا ہے
ادے دی لان دیو خیمے چالیا بیٹھی اے مت دی کو ٹرے تے کہیں دی دید انہاں دے قد تے پے ون او فرمیندے ہیں جے ویلے مغرب آئیں یا نمازاں پڑھیں اس لے جناب عباس نے ایک معمل تیار کیتا ہے او معمل وچ بلایا ایسا آلیا سین کو تے اوتھاں لائے ہن زوار جڑے خیمہ گا تسا دیکھان دے ہو پہلے ہیں نہر دی من تے ہن آ لگے اوتھاں جتھا بھرا کو ہیندا ڈٹھا ہے تھوڑے جے فاصلے تے مقتل گا تو تھوڑا فاصلہ ہے کناتا تے تے حسین میری سین دیکھن والی یا دیکھنے وی آئے بی بی کناتا تو بہر تے نہیں آئی جیڑا بھی آ کے حسین دی زندگی وچ بی بی بہر رہی ہے جھوٹے غلط ہے بھرا مریندا رہے تائی کنات دے در تے کھڑی رہی بہر نہیں آئی اتھو اندازہ تھیندے سات کناتا جیڑا ہیں آخری کنات اتھائی ہو سی جتھا میری سین دے کھڑا نہ لے جا ہے اتھا یا انہا خیمہ چا بلایا لے تاباس رنہ زمین خرید کی تیرے تاباس رنہ خیمے پٹن تاباس رنہ سب تو پہلے ہاشمیاں دے شہید علی اکبر کفن پاتے تاباس رنہ ادے مولا دیکھو نا اجا تا پوری لتھی نیس شبیر فرمیندن تو میری فوج دا جرنائے لے مکائی کھڑا اپنی مجلس وین پیا کرنا دو ترائے مٹ دی ہور مجلس تمہاری فوج دا جرنائل ہے قاسم ترے جرنائل سامنے آیا دے میں کو بھیجو ماں 13 سال اوکھا پالے شبیر فرمائے تمہاری فوج دا جرنائل ہے گالی آلے ہو جائے ملے فوج مک گئی ہے نا تے بچ گئے جرنائل فوج کو ہی دی رہی ہے جرنائل دے دا رہے بھتری جے کٹھن چاچا دے دا رہے اون ویلے آئے میرا آقا شبیر دے کول ایویں قدم لپ کیا دے ہن لگا ونجا شبیر فرمایا اسی تو میری فوج دا جرنائل ہے اے گل سن کے جرنائل منہ تے ماتم کرن لگ گئے تے آدے او فوج کتھے جاندا میں جرنائل ہوں او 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 اتا بکائی کھڑا مجلس بھائی او فوج کتھے جاندا میں جرنائل ہاں میرے ماں فرمیندن پہلی وجہ نہ بھیجن دی اے ہے تمہاری فوج دا جرنائل ہے دوجی وجہ اے ہے تیری زندگی اے پردا آلیا دا اے مستر لفظ وفا دا بیٹھا ہولے ہولے شاہ آکے موہ چم عباس بھیرا دا سیدہ دے غازی تیرے روب تو فوج خیام تو دور ہے جرنائل شہید سپاہ دا تیرے ڈر تو شامی نا نہیں چہندے میری بھین دی پاک رے دادا تو ہے تا آلیا دی چادر ہے اجازت ملی گھنٹے دا مضمون ختم بین شروع تسا شہباز معصوماں دا آ لتھا من دریا ہے بد آدن شامی من دریا تے گیا پتر علی دا آئے مشک بھرے نے ہتھ تر تھی گئے منگی غازی آپ دو آئے آدھے میرے ہتھ نہ ہوں من جنا لاش میں دی تے تور پیو دکھیا دا آئے مشک بھری تسمے بند کی تے ڈوریاں مونڈے چھپائیاں 9 لاکھ کو ہکو نارا مار کے آدھے ودل میں تو کو مرا مارن نہ آیا میرے نال بھیڑی ہے نا میں کو رستہ دیو میں آلیا تئی پانی گھن ونا جڑی سن دیو بھی عباس لڑے نہیں نہ لڑن دی وجہ دسا ماں وندے جھولیا تو ذکر سننا لگے ہو جے ویلے تیاری کر کے شبیر دے کول آئے نو ویلے تلوار ہی پاسے نال آئی نیزہ یا تیر کمان ہی آئی ڈھال ہی آئی شبیر فرمایا جو ایو وجہ سوچے نام ہے جے اکبر مارے میں بدلے گھن سا تے قاسم لائے میں بدلے گھن سا دے مولا ہنے وینا میں بدلے گھن نا شبیر فرمیندن بے شک ون لڑ لڑن دی من نہ کریندا ہی گل دسیندا اے سوچیندا راوی ہک ہک ذرب دا بدلہ بھیڑی دے ونے اوتھے تلوار زمین تے سٹی نے یادے میرے ہاتھ نہ کٹی ونجن میرے ہاتھ نہ ہوویں جنہاں دے بدلے علی دیاں دھیاں دے ون فوج کو ودیا دے میں کو پانی خیمے پہنچاواں جو میں تو کو مارن نہ آیا 9 لاکھ دے عباس کو گھیر ہے 3.5 سال کی بچی ہے یہ بابا جی آکے بابا بابا میرا چاچا شبیر فرمیندن کوئی میں تو رہے بھیجا تا تو سا نہیں آدھی بابا بھیجا میں میں کوئی نظر کیوں نہیں آندا بادشاہ فرمیندن آکھے تا دکھاواں ایویں چا کے معصومہ کو بلند کیتے تھے چاچا نظر آئے نا شالا بھراواں دے جوڑ سلامت رانے بھرا بھرا دمان ہوندا ہے شبیر فرمیندن جدا چاچا ڈس پوی حال میں کوئی دین دی راہ ہے ماں سوما دے دی کھڑی ائی ہک کمینے ایو جیاں ظلم دا وار کیتا ہے عباس دا سجا بازو کٹا ہے اللہ گھن ویس نے جڑ گئے او دیکھیو مشک بچاون واسطے کتنی محنت کیتی ہے کوئی بازو کتھائی کٹا ہے
کوئی بازو کتھائی کٹا ہے معصوما دے دی کھڑی آئی دو جا بازو کلم ہوئے سیدہ دے ہون دیکھے دیکھا بازو آدھے بغیر مشا کی میں بچے اندھا ہے معصوما دے دی کھڑی آئی ہی کمینے ترائے پھلا تیر عباس کو توفہ بھیجے عباس کو نہیں ملا مشا کی چلگ گئے پانی نہیں لڑا 32 سال دی محنت حسرت لڑیے پانی لڑدا ڈٹھس دویا تموں تے دے کے مٹی تے بہ گئی ہے بچنو چھوٹی جئی چادر لائی ہے ول مقتل دا اشارہ کر کے آ دیے اک واری خیمے آ چاچا اک واری خیمے آ چاچا سڈا کوئی نہیں رب دے سوا چاچا پانی گھو لبنے جے مل دا نہیں پانی گھو لبنے جے مل دا نہیں اشمنی رب دی رضا کھڑ بھائی جی جوانی مانے ابا دا لہڑائی آلیہ دے سر تو چادر جھڑیے پھپھی دے وال کھلے ہو ڈٹھل رو کے ادیے جندے شرام تو سو رجنا چڑیا جندے شرام سو رجنا چڑیا او کھڑی ہے باجری دا جا ہر بھائی ہر بھائی جی بھائی اپا دا لڑائی شامی کتے خیمہ کو بہر گئے رو کے بی بی آدھیا چاچا سا کو شام دیا فوجا ویر کی دے شام دیا فوجا ویر کی دے سا کو وطان مدین پوچھا ہائے ابا جی گھر بھائی اللہ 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 سکو شام دے فوج بناوٹ بناوا میں حسین دا ذاکر ہی نہ ہوں اتھا ہی موت آ جاوے یہ دے سونے رنگی چاچے حکم لیتا ہے جہاں دے واسطے میں اگلا شعر پیا پڑھ دا ایک شامی کتا آدھے حسین ہن خیمہ تو بہرا معصوم سمجھے میرے بابے کو مار لین رو کے آدھے چاچا میرے پیو کو لوگ مرے کمرے دہن ای ظلم کنو بچوا چاچا ای جی بھائی جی بچوا